پڑھن لگا اگر ایڈے مجمع کوئی سمجھدا ہے جو جناب زہرا دیاں پسلیاں دروازے نال ٹوٹیاں ہیں اگلا سا نہ آوے جے میں غلط آکھاں تو سر پیارا کرے تیرا اپنا نصیب ہے سکھے کی دے آزادارا دروازے نال نہ ٹوٹیاں اج مک گئی چکوال میرے حصے دی مجلس سے جملے تے حسین دے نانا دو لوہے دیاں میخاں جیندہ سار دکھ دائے ماتم نہ کرے نانا اتھیاں دروازے وچائے اتھیاں دیوار چائے نانا جدن آگ لگیا او لوہے دیاں میخاں سرخ ہویاں او نہیں شیعہ جڑا سار پیارا کر جائے نانا کسے لات ماری آیا نانا بلدیاں میخاں میری ماں دی پسلیاں زہرا دروازے ہیٹھ جھڑ پیا رو رو کے آدھی آئی برا